توجہ میرے ال 6 مہینے دا اصغر، چونکہ اصغر دی علامت ہی جشن نالو زیادہ سوز ہے۔ 6 مہینے دا نا ایک کتاب دا نام لین لگا وا این انوسینٹ اینجل، اے چھپی ہے فرانس وچ، او دا مطلب ہے ایک معصوم فرشتہ۔ اور اس کتاب وچ علی دے بیٹے دی پوترے دی تعریف لکھی انہیں نا 2-4 فکرے بولن دے۔ جہاد اتے لوکی سواریاں تے چڑھ کے جاندے نے، یا گھوڑیاں تے یا اونٹاں تے یا کھچراں تے یا ہاتھیاں تے، کربلا آ گئی یا جہازاں تے۔ جیو جی سواری اینو لبھی ہے نا، جڑے سمجھ دے ہوتے بولو، ایہو جی سواری کسے نو لبھی نہیں۔ آئے کربلا دا حسین تو بعد سب تو بڑا شہید عباس ہے، اے بھی گھوڑے دے چڑھ کے گیا ہے۔ کتھے تولاں شہزادیاں تیری عظمت نو کہ حسین دیاں ہتھاں تے بولیا نہیں یار تم، اینو سواری لبھی ہے تے مولا حسین دے ہتھاں دی۔ اے فکرے 2-4 سن لے۔ رات دا ٹائم ہے، مولا اپنے لشکر دا جے تو سن لے گا کر جاندیا تک روندا جائے گا۔ مولا اپنا لشکر وزٹ کر رہے ہیں رات دے ٹائم، جان رباب دے خیمے اگوں سید لنگے نا تے بی بی نالے 3 دن دے پیاسے اصغر دا منہ بھی چم دیے، نالے آندی ہے کوئی اکبر دی ماں کل خوش ہوئے گی شہید دی ماں بن گئیاں، قاسم دی ماں خوش ہوئے گی میں شہید دی ماں بن گئیاں۔ اے تے رشتے داراں نے میں پردیسن اصغر چھوٹا پر شرمندہ نہ کری ماں نو۔ تینوں آلے رسول دی سمجھ نہیں آئی؟ میں چاہنی کاش تو وڈا ہوندا تے میں بھی شہیدی ماں کہلاندی۔ اس بچے نے زبانی تو بول کے کیا ہوئے گا، اماں اے ہو جی شہادت پیش کراں گا۔ نہ اکبر کی تھی نہ اصغر۔ جملہ سنے، کربلا وچ حسین تو بعد سب تو زیادہ پیاسا اے آ نہیں تے سمجھ نہیں آئی۔ باقی پہلا شہید ہو گئے نے، پہلے اے دا منہ نیلا ہو گیا سی، پیاس نہ حلق سک گیا سی۔ تیری سمجھ نہیں آ رہی گل؟ نہیں آ رہی؟ چولہے چے سید دلال فکرے سمجھ اگر تیری سمجھ چاہتے، چولہے چے حسین کمرے چاہے نہیں، رباب کہیں دیئے کیویں آئے ہو کیویں؟ ایک فکرہ پیچھے میں چھٹ آیا انہوں مکمل کرنا چاہنا۔ جدوں مدینیوں حسین چلے تے نا لکھنے شروع کیتے، اینا ناواں دی لسٹ وچ اصغر دا بھی نام سی۔ جدوں مولا اصغر نو چکن لگے نا تے اصغر آندا نہیں، بی بی سغرا نے چکے ہے، جیڑا پکڑدا ہے آندا نہیں۔ میرے مولا نے کان وچ کو گل کیتی تے چھال مار کے آ گیا۔ وہ پوچھ رہے نے بھی کی کیا جے؟ فرمایا اصغر تیرے حصے دا تیر، اس خاندان کے بچے نہیں ہوتے۔ ماں نے تیار کیویں کیتا دوستا، سنیے کیسا سنیے؟ تیرا امام ساری زندگی کہہ رہا آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ خدا دی قسمیں بی بی نے سبز رنگ دا جوڑا پوایا ہے، ایک باری بولی سبحان اللہ، اکھاں وچ سرما پایا ہے۔ کی گل چھڑ دیا؟ بولے نہیں جی؟ اکھاں وچ سرما پایا ہے۔ اینج چک کے جدو مولا نو پھڑایا نا، فرمایا میں جدوں دی تیرے گھر آئیاں میں کدی کوئی سجدہ منگیا نہیں، بس ایک زندگی دی آخری حسرت ہے، میرے پتر نو اینج نہیں چکنا، اے اینج چک کے لے جانا ہے تاکہ میں اینو ویندی رواں۔ نہیں معلوم میں کی پڑھیا تے تو کی سنیا؟ میرے سردار اینج ہتھاں تے اینج چک کے نہیں لے جانا، اینج لانا موڈے نال، اے مینو ویندا جائے تے میں اینو ویندا جا ویندی رواں۔ جہاں سید 3 قدم چلے ہے، بی بی نے پردے ہی چوا دے کہ میرے سردار 1 منٹ آئی۔ مولا آئے نے واپس، فرمایا 1 منٹ اصغر دیں تسی ذرا باہر جایا جائے۔ بی بی نے کہا اصغر 3 گزارشاں لگیاں کرنا، تو شہید ہو جانا ہے تے جدوں تو
ਜਦੋਂ ਨਾਨੇ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਜਾਏ, ਵੇ ਮੇਰਾ ਹਲਾਲ ਦਾ ਪੁੱਤਰ ਪਾਣੀ ਨਾ ਪੀਵੀ ਜਿੰਨਾ ਚਿਰ ਤੇਰਾ ਅੱਬਾ ਨਾ ਆ ਜਾਏ। ਤੂੰ ਫਿਕਰੇ ਦੀ ਕਦਰ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਮੇਰਾ ਲਾਲ, ਜਿੰਨਾ ਚਿਰ ਤੇਰਾ ਅੱਬਾ ਹੁਸੈਨ ਨਾ ਪਾਣੀ ਪੀਏ, ਪਾਣੀ ਨਾ ਪੀਵੀ, ਮੈਂ ਤੇਰਾ ਬੋਦਾ ਨਹੀਂ ਵਾ ਸਕੀ, ਵਿੱਚੋਂ ਮੈਲ ਨਹੀਂ ਕੱਢ ਸਕੀ। ਆਪਣੀ ਦਾਦੀ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਮੇਰੀ ਸ਼ਿਕਾਇਤ ਨਾ ਕਰੀ, ਪੁੱਤਰ ਪਾਣੀ ਹੁੰਦਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਨਵਾ ਕੇ ਘੱਲਦੀ। ਸਮਝ ਆਈ ਜੇ ਗੱਲ? ਅਗਰ ਪਾਣੀ ਹੁੰਦਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗੁਸਲ ਦੇ ਕੇ ਘੱਲਦੀ, ਪਾਣੀ ਪਿਆ ਕੇ ਘੱਲਦੀ। ਮੇਰਾ ਲਾਲ अपनी दादी अगे मेरी शिकायत करनी नहीं, ते जिन्ना चेर तेरा अब्बा पानी ना पीवे उन्नी देर तक पानी बोलो पीना नहीं। इसे तरह अंज करके सैयद लेके आया मैदान च। चुप कर गए हो? इस नालायक लश्कर दी नजर पई। हाजी साहब इंज वेख के कहन लगे हुसैन कुरान लेके आ रहा है। गल तो सही सी, ये नातक कुरान का सफारा सी जिन्हों मौला लेके आए। खुदा दी कसम कुरान लेके आ रहे हैं। मेरे मौला ने अंज पेश करके क्या है, ये मेरा 6 महीने का बच्चा है, कसूर मेरा होएगा, तुहाडी नजर च मुजरम अस्तगफिरुल्लाह खाकम बदा मैं हाँ, ये बच्चा ते नहीं, इनू 3 घुट पानी दे पिलाओ। ये बेगैरत बोल के कहन लगे ये मुंहों मंगे, बोलिया नहीं, ये मुंहों मंगे फिर इनू पानी देंगे, इंज नहीं मुंह तो मंगे। चलिया मैं 2 फिक्रे बोले सा, तीजा मैनू भुल गया। अपनी दादी अगे मेरी शिकायत ना करी, जिन्ना चेर तेरा अब्बा ना आवे पानी ना पीवी। ते तीजी बात, जिन्ना चेर जिंदा रवे मेरे सरदार नू जख्मी ना होने दें। बात समझ आ रही जे? मेरे मौला हुसैन ने चाहे मैं अपने हाथ असगर सरकार ने फरमाया होए अली दा पोतर है, ज़हरा दा पोतर है, एक पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नवास है, बोल पानी मांग। इस बच्चे ने निके निके होंठ खोले ने, आपने अरबी जबान क्या है, अय्युहल मुस्लिमून अनाथ शानुन मिन सलासत अय्याम, ओ मुसलमानों मैं 3 दिनां दा प्यासा। हुसैन दे हत्थां ते बच्चा बोलिया, तवज्जो, जंग लड़ के याली हथियार सुटाने होर गल है, जंग लड़ के फिकरा सुनी, जंग लड़ के किथे तोला असगर तेरी बहादरी नू। जाए ने पानी मंगिया ना, 400 सिपाहियां दे हथों अमीर बिन मुसलम कहंदा तलवारां डिग पईयां। 400 यजीदियां दे हथों तलवारां डिग पईयां। याली लड़ के फतह करना होर गल है, बगैर लड़न तो तलवारां सुटानियां ये तेरे पोतरे असगर दा काम है। तलवारां डिगियां 400 बंदे दे हथां जो तलवारां डिगियां। अली दे लाल ने दोबारा फरमाया फिर क्या नाथ शान हाय पानी। जदों दोबारा पानी मंगया 400 दे हथों फिर तलवारां डिगियां। इब्ने साहब हुरमल नूं बुला के कहंदा अगर हुसैन दे लाल ने तीजी वारी पानी मंग लिया ते जंग जीती हुई असी हार जावांगे। हुण ओ क़यामत खेज जुमला है। हाजी साहब जी की खातर मैं मौजू शुरू किया सी, मैनू नहीं मालूम तुसी अगों मैनू सदो ना सदो, लेकिन ओ मैं मैसेज देना चाहना जेड़ा मेरे हलके छठे है। जाए ने इन्हें क्या हुरमल एक कलाम अल हुसैन, हुसैन दी कलाम बंद कर। अगर इन्हें दोबारा पानी मंगया असी जीती हुई जंग हार जाएंगे। 5 किलो वजनी, मैनू नहीं पता तुसी कलमा पढ़ने वाले मुसलमान, 5 किलो पीर वजनी इन्हें कमान ते जोड़ के गोडी लाई है। मेरी जबान सड़े पर्दे दे सुराख विचों हुसैन दी बीवी वेंदी सी पई। मेरा ख्याल है तेरी समझ जुमला नहीं आया। इधर हुरमल ने लाई है गोडी, ए निशाना ले रहा है असगर दा। बीबी उठी है तड़फड़ा के, फिजा मेरा सदूक लिया।
اج مینوں پتہ لگا میرے ابے مینوں تیر کمان کیوں دتا لیا میرا صندوق لیا بی بی نے تیر کمان کڑی گوٹی لائی زمین خیمے فارمل دا نشانہ لیا ہے دوڑ کے گئی ہے فضا زینب سردار قیامت آگئی دوڑ کے آ بی بی دوڑ کے آئی اے ان کمان دا نشانہ فارمل دا لے کے تیر مارن لگی فرمان دی یہ رباب میرے ابے دا نام کی ہے میرے ابے دا نام کی ہے یہ بول کے کہندی علی تیرے پیو دا نام کی ہے امراؤ لکیس دوائیں جو بہادر کیڑا سی اکھی علی فرمایا میں علی دی تیر ہو کے تیر نہیں چکیا اگر عورتاں دے جنگ واجب ہوتی تے میرا اکبر شہید نہ ہوتا میرا قاسم شہید نہ ہوتا تیر چلائیں گی اے آل رسول دی ازواج دے نا تے تباہ ہوئے گا واقعی تو امراؤل کیس دیتی ہیں تیرا نشانہ خطا نہیں جانا انہیں تیر سٹے ہے تے بول کے اندھی اصغر تیری قسمت باز ان چاہے خاندان انہا صابر خاندان کسی دی ماں ویکھ رہی ہوئے میرے پتر نو بٹا لگا مارن او ماں مارن تو پہلا مر جاندی اس ماں نو کتھے تو لے گا جیڑی ہرمل نو مار سکدی سی لیکن ماریا بولو نہیں او تھی آواز مار کے کیاس کر تیر آ رہی میرے سردار دے بازو نو تیر نہ لگے ایڈا وزنی تیرے خدا دی قسمیں اگے اگر حسین دی بان نہ اگے ہوندی جدر جدر تیر جاندا ادھر ادھر علی اصغر دا سر جاندا اینا حوصلہ جان تیر لگا ہے سید نے ہاتھ تے چایا خون دا فوارا خون اج تلی تے لے کے نا مٹھی سید نے چایا مینوں آسمان والے سٹا آواز ہے نا اگر اس مظلوم دا خون سٹے گا تے نہیں پینا سید نے چاہیا میں خون زمین تے سٹ دیا آواز ہے نا میں رزق اگانا نہیں سید نے خون منہ تے مل لیا آج تو رزق کھا رہے ہیں اے احسان ہی حسین دے پتر دا اور آج بارشاں ہو رہی ہیں اے احسان ہی حسین دے بیٹے دا او دے خون دا کمالے انج منہ تے مل کے اصغر ہتھاں تے انج تڑپے حسین انج ویکھ کے کہندے نے پتر درد ہوئی کیوں تڑپے ہیں اے میرا میدان دا فکر ہے میں بول رہا فرمایا بابا کربلا دے میدان چ نبی آئے نے فرمایا بیٹا 1.25 لاکھ نبی تیرے ابے دا امتحان ویکھ رہے نے جے برداشت کرے تے جملہ سنی فرمایا بابا شہادت تو پہلے مینوں اینا اونچا چک تے دادے ابراہیم دی آنکھاں چکھاں پا کے کہے ویکھ لے نہ میں اپنی آنکھاں تے پٹی بنی ہے نہ پتر دے ہاتھ تے پیر بنے ایڈی بہادری اینی دلیری اینا حوصلہ تڑپیا اصغر درد ہوندی ہے فرمایا نہیں بابا تے تڑپیا کیوں ہے فرمایا خوش ہویا کہ میری ماں بھی شہید دی ماں بن گئی ہے میں اپنے خون وچ وضو کر کے شکرانے دا سجدہ لگاتے بازیں جاری ہے اسی طرح شہید اعظم اصغر دی لاش چک کے میرے مولا چلے نے ہن سوچ کے دس بھی ماں نو بخانی لیا کے حوصلہ ہے تیرے آندے نے سادات دا ذکر کر کے روندے کیوں چلیا اے آنسو تیری بخشش دی دلیل بن جاندے سید انج لے کے چلے اپنے بچے دی لاش جان
करीब आए ने, 3 मसले ने। प्यो बच्चे दी लाश नूं चुके ना, चुकन ना दिओ। प्यो बच्चे दी कबर ना बनाए, ते प्यो अपने बेटे नूं कबर विच ना लाए, हौसला नहीं होंदा। हुण सुहाए सैयद ते बीमार आबत वैसे केड़ा आया तू जश्न सुनने, इन्हां दी शहादत ते बहादरी दा जश्न नहीं है, हकीकत है। इन्हां दा जिक्र तेरे तक आना चाहिए। सरकार लैके ना तलवार ते ओदे नाल निक्की जी कबर लग पैने बना, सुन रहे हैं? कबर बना के बीबी आंदी ये पहले शहीद उदे ही पे ने। फरमाया इन्हां ने सिर कटने ने ते मैं चाहना मेरा मासूम बच्चा बच जाए। मेरा बच्चा सोच, मां चुक के खड़ी है, बाप कबर बना रहे हैं, तू मंजरी पी गई है। मां चुके है, बाप तलवार नाल कबर बना रहे है। जदों लाल दी कबर विच रख दिता है ना, ते फरमाया आ दोवें रल के ते रेत पाइए। बीबी आंदी है मेरे सरदार रेत गरम है। मालूम तो की सुनता है, मेरा पुत्र जिहड़ा है इहदा वजूद नाज़ुक है। सैयद रेत पांदे गए ने, जदों मुंह तक आए ना, ते बीबी आंदी है ठहर जा 1 मिनट, उत्ते पानी दा छिड़का करीदा सुन्नत ते कबर ते, मैं अपनी आंसुआं दा छिड़का करा कबर दी लाश। चलिया ए दलेरी, ए बहादुरी, ए अली दे पोतरे ने वखाई कि क़यामत तक असगर दा ना जिंदा और जवेद रह जाएगा। ना एह जी शहादत किसी ने देनी 6 महीने दा होके डोलिया नहीं, कबर बनाती। किथे तोलेगा तो इन्हां मुसलमानां नूं, ये मुसलमान ही सन, ये मुसलमान ही सन। जदों सिर कट लिया तो कह लगे 71 ने, 72वां सिर किथे गया, 72वां किथे गया। इन्हां खोजी लियादे ने, खुदा दी कसम तू बर्दाश्त नहीं करना। हाजी साहब नेज़े लैके जमीन च मार दे रहे, नेज़े नेज़ा मारे, असगर दी लाश नेज़े च चुभ के उतना आई है। तू बर्दाश्त कर गया। इस लाश का सिर इन्हां ने कटिया, जिथे दूजे बुलंद कीते सी उथे इन्हां ने मुसलमानां ने एदा सिर भी बुलंद कीता है। आओ मैं तैनूं दस्सां, टुरदा पिया काफिला अगे आ गई मंजिल, जाए मंजिल हलवे च पहुंचे ने। सिर किन्ने सन? 71। बोलो किन्ने सन? होर दा सिर नहीं सी, वो कटे नहीं गया। 71 जाम वेख्या ते असगर दा सिर कोई नहीं, बाकी मौजूद ने। बोले नहीं तुसी, असगर दा सिर ने दे नहीं, बाकी मौजूद ने। सफाइयां चिंचार पैदा कर गया सी, यजीद नूं लिख बैठा कि 71 सिर ने, ओ किधर गया? अखीर इन्होंने कोड़ा पकड़े, ज़ैनुल आबिदीन दे कोट दे करीब आए, कह लगे 10 तेरे वीर दा सिर किथे? रो के सजाद कह लगी, जेड़े संदूक च मेरे अब्बे दा सिर रखिया जाए ना, वो संदूक खोल। खुदा दी कसम जाओ संदूक खुलिया ते मुंह ला के असगर दा सासा नाल फिर। अज भी करबला जेड़े जांदे ने, हाजी साहब गए ने, असगर दी कबर कोई नहीं, हुसैन दा सिर, हुसैन दा जिस्म ते असगर दा जिस्म दोवें इकट्ठे। ये अपने बाप दी मैयत उते, अपने बाप दे पाक ते तैयब जसद उते एक कुर्बानी दी सईदा ने कि अज दीन तेरे तक पहुंचे। 6 महीने दे तो लग के 80 साल दे मुस्लिम बेनौजा तक सैयद ने कुर्बानियां पेश कीतियां ने। ए दीन इस मंजिल तक पहुंचा। 10 मुहर्रम दी रात जागदा जाई जरा। आज मैं सुर नाल कोई गल ही नहीं की थी। 10 मुहर्रम दी रात, अद्धी रात दा टाइम है। मेरे मौला इंज कुर्सी ते बैठे ने, हाथ च तस्बीह हुसैन दे के अज जिंदगी दी आखिरी रात है।
जागदा जी शहादत पढ़ना चाहना, चाहे 3 साढ़े 3 हो जान, ये इंज तस्वीर पा करते ने मेरे मौला। यकदम अखा बंद ने, महसूस होया कि पैरों उत्ते को हाथ रखिया किसी ने। मेरे मौला ने अख खोली, जहां वेख्या ते नाने दी शक्ल दा पुत्र हाथ बन के खड़ा है। लोगों मैनू नहीं पता तुहाडियां अखां ने के वट्टे ने। सामने उठ के सीने नाल लाया, फरमाया मेरे नाने दी तस्वीर। हाय हाय मेरे नाने दी तस्वीर। अद्धी रात वेले किवें शहजादे ने जड़ा सवाल कीता है, जे क्यों पचा ते तेरे वर्गा बंदा ही कोई नहीं, लेकिन पचाई सही। शहजादे ने हाथ जोड़ के क्या अबू एक चीज पूछण आया, बाबा ए दस जेड़े कल शहीद होने ने उन्हां च मेरा ना है वे? नहीं पता तू की सुनता है, तेनू किसे सुनाया ही नहीं तो तू टावा मारे। कल वाले शहीदां च मेरा ना है वे? हुसैन उठ के खड़े हो गए, कह लगे पुत्र इथे तू बो जिथे मैं बैठा, ते मैं उथे खलोना यार जिथे तू खड़ा है। फिर तेनू मैं यही सवाल पूछांगा। फिर जवाब दसी, चला जाओ। अली अकबर टुरे जिसले फरमाया अपनी मां कोलों पुछ, हुण समझदा जाएगा तो पल्ले पैगा। मैं पहला समझा लवा तेनू। 2 मावां ने अकबर दियां, एक जम्मन वाली एक पालन वाली। उची गल बुलंद आवाज ना कि एक जम्मन वाली एक पालन वाली। जम्मन वाली दा नाम लैला, ये उर्वा बिन मसूद सखफी दी धी है, अबू सुफियान दी नवासी है। आ मैं तेन रिश्ता दस ही दिया। अबू सुफियान दियां 2 धीआं सन, एक दा नाम उम्मे हबीबा सी, एक दा नाम मैमूना सी। एक दा नाम मैमूना सी, एक दा नाम उम्मे हबीबा सी। उम्मे हबीबा मेरे नबी दे नकाह च आके उम्मुल मोमिनीन बन गई, उम्मुल मोमिनीन बन गई। मैमूना उर्वा बिन मसूद सखफी दे नकाह विच आके अकबर दी नानी बन गई। जागदा जादरा अली अकबर हाशमी भी है, उमवी भी है। मां वालों बनु उमैया ही चो है, रिश्तियां च वक्त लग जाएगा। बाप वालों हाशमी है। बयाने करदा फरमाया जा अपनी मां को इजाजत लिया। रात का टाइम है, आखिरी रात है अशूरे दी। मेरे अल ध्यान करो, जिथों समझ ना आवे हाथ खड़ा कर जे, मैं आसान कर देंगा। अली अकबर ने खलो के क्या किदे वालों? आप जो ज़ैनब बीबी दे खामे अल चले ने ना, हुसैन पाक ने क्या ना जिन्ने तेनू जमे अज तक ओनू मां नहीं हो क्या यार? जा नाले मां भी कहो, 18 साल हो गए उन्होंने उड़ीकदिया नू, कदी ते मां कवे ते नाले इजाजत ले। एक दा टाइम है रात दा। सुनो मेरे दोस्तों ते अजीजो, इस मसीत बैठियो। अकबर चले ने हौली हौली, बीबी ए मसले ते उम्मे लैला बाहर दरवाजे च खलो के अकबर ने क्या अम्मा अम्मा ये आवाज कदी अगे सुनी नहीं सी बीबी ने। बीबी ने सोचा शायद कोई हो रहे। फिर अकबर ने क्या हुण जे पचा गयो समझ गयो तो मेरा हक अदा हो जाएगा मेहनत का। ना समझिया अल्लाह तेनू समझाए, इना वक्त ही नहीं हैगा। अम्मा फिर बीबी चुप है। तीजी वारी अकबर ने पर्दा हटाया, जम्मन वाली मां दे पैरां ते हाथ रख के क्या अम्मा मैं तेनू पिया बुलाना। बीबी उठ के खड़ी हुई है, कंबदियां ते चिट्टियां वालां नाल बाह फड़ के बूहे ते आके पचाई। होए खलीफा सुन, फरमाया अकबर भुल गया तेरी अम्मा दा खैमा अगले। अकबर भुल गए तेरी मां दा खैमा। जम्मन वाली पी आंदी अदब वेख होए अदब, तेरी मां दा खैमा। अगले फरमाया अम्मा नहीं मैं समझ के आया, मैनू बाबे घल्लिया ते तेनू मां कहन आया। तेनू बिस्मिल्लाह मेरा बच्चा। 18 साल तो बाद सीने ना लाया रसूल दी तस्वीर नू लैला ने। फरमाया आ किवें आए? फरमाया कुछ मंगन आया। लोको समझो जिन्हां दी औलाद है, कुछ मंगन आया। फरमाया वे अकबर मैं 18 साल दी उड़ीक दी सा, कदी कुछ मंग वे अज मौका आया है। करबला विच मंगी हुई मदीना होवेआ ते फिर भी घबरा ना। अकबर तू जिदा पोतरा है मैं
मंग। अकबर ने निके निके हाथ बन्ने ने, ये किन्ने बन्ने ने? चुपी कर गया हो। ये सूरत किदी है? हाय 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 हाय। जहां अंज किया ना, बीबी गोली वांगू उठ के हाथ छड़ाए ने, फरमाया एक काम ना कर, ए ना कर, तू मुहम्मद की तस्वीर है, हुक्म कर। फरमाया अम्मा मौत की इजाजत चाहिए। जवान पुत्र होवे 18 वरियां दा ते मां नू कवे मौत की इजाजत चाहिए। हुण फिकरा समझ ते तू आप ओनू पहचान। उठ के सैयदजादी उठिए बैठिए। अकबर घबराना, मैं हाजरा नहीं। हद हो गई भाई, हद हो गई। मैं हाजरा नहीं, मैं लैला वा। लेकिन अकबर एदी इजाजत दा इख्तियार मेरे कोल नहीं। जम्मिया मैं तेन जरूर है, जम्मिया जरूर है। लै हुण अगे मैं बिल्कुल तंदूर लगा पढ़न ते पचाई। जम्मिया मैं जरूर है, पर इजाजत तेनू पालन वाली देनी है। आखे अम्मा फिर ओनू ते मेरे नाल प्यार ही बड़ा है, मर जाएगी। फरमाया फिर आ मैं इजाजत लै दिया। बस ए मंजर सुन ले, ए मंजर सुन ले ते घड़ियां भजियां जांदियां नहीं। मंजर सुन ले। हुण उंगली पकड़ी है अकबर दी, ध्यान मेरे अल कर। जम्मन वाली मां ने और पालन वाली मां सक्की फुफी बीबी ज़ैनब दे दरवाजे ते आई है। जदों आए ते अकबर ने पल्ले नू फाया हाथ, बीबी ने हाथ फड़िया। फरमाया ना मेरे कोलों तरीका सिख। खैमा किदा है? फरमाया ज़ैनब फुफी दा। फरमाया कौन है? फातिमा दी धी है, अली दी बेटी है। फरमाया कौन है? सैयद सादी है। फरमाया भुल गए इन्हां दे बूहे तो मंगी दा किवें आ? असूल की सी मदीने दा कि जदों कोई बीबी दे दरवाजे ते आके साइल मंगदा सजदा दे बूहे तो, इन्हां दा खैर पाओ, इन्हां दा कुछ दिओ। पहला मीट दा अखा, फिर नीवी करदा धौन। इजाज़ शाह फिर बुलंद आवाज ना पढ़दा इन्ना मा युरीदुल्लाहु अनकुमुर रिजसा अहलल बैति व युताहिरकुम ततहीरा। फातिमा समझदी कोई मंगन वाला है, जा हसन दे, जा हुसैन दे, भाई अज दरवाजे दे। एक हुसैन दी नूह है, एक हुसैन दी बीवी है, एक हुसैन दा पुत्र है। नीवी तौन करके फरमाया अकबर तू तौन नीवी कर, मैं इन्ना मा युरीदुल्लाह बड़ा। जनाब अली अकबर ने गर्दन नीवी की थी, बीबी ने बढ़ाई इन्ना मा युरीदुल्लाह। इन्नमा युरीदुल्लाह अनकुम रिजसा अहलल बैति व युताहिरकुम ततहीरा। बीबी मसला तहज्जुद मौजूद है। बीबी ज़ैनब ने फरमाया नी फिजा करबला दा जंगल सईदा दे दरवाजे ते मंगता केड़ा वे। बीबी फिजा बाहर आई, नजर पई है दुआ मां बेटे दे चेहरे ते, सिर ते हाथ रख के आई है, कदमा देख के कह लगी मुर्शदा दी वेख। एक इस दरवाजे दी नूही, एक पुत्री। बीबी निकली है बाहर, वो कैसा समा होगा, वो कैसी घड़ी होगी, वो कैसा और वो कैसा समा होगा।
جب پہلی نظر ان کے چہرے پہ بی بی نے سینے نہ لاگے فرمایا اس سیندی نو کی منگن آئی یہ آیت کیوں پڑھی ہے؟ ہاتھ جوڑ کے لیلا نے کیا میں منگن دا اصول ہے اس واسطے منگتا بن کے تیرے دروازے تے آئی اے پتر تیرا ہے میں کنیزا جمن والی اے دلی موت دی اجازت لے دے جنہیں 18 سال پالے اے سن کے کی گزری ہوئے گی لوگوں دسو بی بی اٹھی علی دی شیر بھی بن کے ایک ہاتھ نال پکڑے آئے اس بیڑے دی نو دی بان دوجے ہاتھ دے نال جن 18 سال پال دی رہی ہے اس اکبر دا ہاتھ اے اماں کی طرف فرمایا آ حسین بادشاہ دے موئے دے لے پڑھتا ہوتا ہی جی میں پڑھے مولوی نہیں سنا دے تینو حسین قسم رب دی حسین دا خیمہ آ گیا ہن 3 بار ایک زینب ایک لیلہ ایک اکبر 4 دروازے تے آئے بی بی نے کیا تسی اکھاں بند کرو میں پڑھ دی کیا شان اس خاندان دی کیا عزت اس خاندان دی اندر آئے نے میرے پیر اٹھیا تڑپ کے زینب میرے برابر دی پائی والی کی پڑھے ہی فرمایا اپنے میں ہاتھ جوڑ کے قریب آ کے شاہ جی نہیں پڑھیا جاتا ہاتھ جوڑ کے بی بی نے کیا ویر صرف ہے پوچھ دیا کیا کل دے شہیدائیں ساڑے پتر دا نا ہے میرے مولا تڑپ کے اٹھے سینے نہ لا کے اپنی مشیر نو کیا زینب تو اکبر دا پوچھ دیئے میرا اصغر نہیں بچ رہا زور دی نماز پڑھی گئی ہے مسلمانوں 10 محرم نو کڑی نہ ویکھیا جائے پھر قسمت یا نصیب زور دی نماز پڑھی گئی ہے سب شہید ہو گئے نہیں 18 رہ گئے نہیں سید میرے مولا سیر نیما کر کے کربلا دے ٹبے تے حسین سوچ دینے پہلا بونی کدے تو کرا علی دی اولاد 18 نے کدے تو بونی کرا یکدم پیرا تے ہاتھ آیا اس تصویر مصطفیٰ دا فرمایا فکرہ سمجھیا جے پڑے آتے خلیفہ سونے ہاتھ جوڑ کے اکبر نے کیا میں جو موجود ہوں کسے اور دا آسان کیوں نہیں حسین اٹھے نے ماں دا پٹکا بنے تیاری پڑھا دے وقت لنگ جائے گا زرہ پہنائی امیر حمزہ دی سید الشہداء دی تلوار دیتی ہے ذوالفقار بابے دی رومال بنے ماں زہرا دا سر تے رسول دی پگ لگا حسین بن قسم رب دی یہ بڑے آجے 3 واری میرا مولا بیٹھا ہے نواری اٹھے جہاں پاک دا آخری پیچ ملیا گیا میرے مولا نے عربی ایک فکرہ کیا رب والمو کر کے
अल्लाहुम्मा अशहद अला हाउलाइल कौम फकद बरज़ अलैहिम गुलामुन अशबहुन नास खल्कन व खुल्कन व मंतिकन बिरसूलिक कुन्ना इज़ा इज़्तकना इला नबिय्यिका नज़रना इला वजहि रब्बा मैं ओनू भेज रिहा जेड़ा बोलन विच तुरन विच गल्लां करन विच मुहम्मद वर्गे बस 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 नारा नहीं लाना टाइम नहीं है नारा नहीं लाना घोड़ा आया जरा मैं शजरा पिछले जुमे पढ़िया सी उकाब उकाब पीरा गल गौर नाल सुनी उकाब ते अकबर चढ़िया जदों घोड़े ते भाईए ना एक पासे रकाब विच पैर रखीदा ते दूजे पासे सवार नूं कहीदा हुण चढ़ हुसैन ने पैर नहीं रखिया हाथ रखे बिस्मिल्लाह मेरे नाने दी तस्वीर बहुत पचाई होए अली अकबर सवार होया है एक पैर रकाब विच दूजा हुसैन दे हाथ उत्ते मेरा मौला नाल नाल टुड़े अकबर ने सोचा एक पैर सख्त एक पैर नरम है चुकिया सैयदजादा बाबे दा हाथ वेख के पैर चुकिया मैं पढ़न लगा समझी आए चुकिया फरमाया अकबर ना चुक और 5 साल मैं मोहम्मद ते चढ़िया आज तू चढ़ उकाब टुरिया लोको दुआ करो कड़ियां रुक जान ए टुरिया नहीं तो लाहौर चली मेरे नाल मैं 2.5 घंटे पढ़ना ही है शराला टुरिया उकाब एक 4 साल दी थी है सकीना तेनू मौलवी नहीं दसिया सकीना एदा ना है कसम रब दी पूरी जिंदगी जा शाए मंजी ते सुती नहीं हुसैन दे सीने ते ए अगे आईए भैणा नू घोड़ी चढ़न लगे भरा बड़े प्यारे लगते ने ए अगे आईए ने एक फिकरा बोलिया पाट गया जिगर मेरा नजर फरीद अगे आके ने क्या अकबर ना मेरा कद उच्चा ना ना मैं तेरे बाजू चुम सकती ना मैं तेरा मुंह चुम सकती तू चलिया सुनी पैर रखा बिचों कट मैं 2 बारी चुम्मा एक बारी अपने वालों एक बारी सुगरान नहीं पढ़ी जानी टाइम हो गया सिर्फ 2 जुमले और सुन लो बाकी अगले जुमे आया जो है शहादत पढ़ागा रसूल देस नवासे दे बेटे दी करबला दे मैदान च आया सैयद 18 पर्दे ने मुंह ते 18 पर्दे ने फुफी ने पाए मुंह ते नकाब ते थल्ले तातल हनक वलाया है थल्ले दी ए बनिया मौत दा लिबास पा के सैयद 1,57,40,000 57 नहीं अगे डरिया नहीं अली दा पोतरा है ना घोड़िया दे नाल घोड़ा जोड़े इन एक फिकरा सुन लो बाकी फिर अगले जुमे फरमाया या अहाबी शाम वल कूफते आखिरी फिकरा खवाशी व खफाफी शुल्मते व आरिया बिल मलामते व अशबा शैन बिल मैतते फ मुहम्मदुन जायज़ुकुम व अलीयुन यखीफुकुम बल फतरनिल्लाहु शबीहन बे नबिय्य नाल रही है व समीयन बे वलीयही करीब आके इंज किया ओ कूफे दो बदमाशो जिमें कोई बात जबरूत शहनशाह नमक आराम नौकर ते वसदा है ओ कूफे दो बदमाशो ओए शाम दो बाशो ओए करदार दो कलाशो ओ टुरदी फिरदी लाशो तुसी मुर्दार दी शबीहो ओ मैनू वेखो कोंड चुकिया मैनू वेखो हम शक्ल मुस्तफा दा हम नावा मुर्तजा दा ये कौन खलोता है मुकाबले से ये फिक्रा कर लेके जाई कौन खलोता है गलत कह रहे हैं
وہ کون کھلوتا ہے؟ اونا بغیر تیا نے ویکھیا ایک بندہ ہے جدا نا ہے عسکر بن سعد، جائنے کونڈ چکیا نا، اینے تیر تے کمان سٹی تے گھوڑا موڑ کے پجیا، کہہ لگا بغیر تیا محمد نال کون لڑے آئے منگن دا اصول اس واسطے منگتا بن کے تیرے دروازے تے آئی اے پتر تیرا ہے میں کنیزا جمن والی اے دلی موت دی اجازت لے دے جنہیں 18 سال پالے اے سن کے کی گزری ہوئے گی؟ لوگوں دسو بی بی اٹھی علی دی شیر بھی بن کے ایک ہاتھ نال پکڑے آئے اس بیڑے دی نو دی بانو، دوجے ہاتھ دے نال جن 18 سال پال دی رہی ہے اس اکبر دا ہاتھ اے اماں کی طرف فرمایا آ حسین بادشاہ دے موئے دے لے پڑھتا ہوتا ہی جی میں پڑھے مولوی نہیں سنا دے تینو حسین قسم رب دی حسین دا خیمہ آ گیا ہن 3 بار ایک زینب ایک لیلہ ایک اکبر جان دروازے تے آئے بی بی نے کیا تسی اکھاں بند کرو میں پڑھ دی کیا شان اس خاندان دی، کیا عزت اس خاندان دی۔ اندر آئے نے میرے پیر اٹھیا تڑپ کے زینب میرے برابر دی پائی والی کی پڑھی آئی؟ فرمایا اپنے میں ہاتھ جوڑ کے قریب آ کے شاجی نہیں پڑھیا جانا ہاتھ جوڑ کے بی بی نے کیا ویر صرف ہے پوچھ دیا کیا کل دے شہیدائیں ساڑے پتر دا نا ہے میرے مولا تڑپ کے اٹھے سینے نہ لا کے اپنی مشیر نو کیا زینب تو اکبر دا پوچھنیے میرا اصغر نہیں بچنا زور دی نماز پڑھی گئی ہے مسلمانوں 10 محرم نو کڑی نہ ویکھیا جائے پھر قسمت یا نصیب زور دی نماز پڑھی گئی ہے سب شہید ہو گئے نہیں 18 رہ گئے نہیں سید میرے مولا سیر نیما کر کے کربلا دے ٹبے تے حسین سوچ دینے پہلا بونی کدے تو کرا علی دی اولاد 18 نے کدے تو بونی کرا یکدم پیرا تے ہاتھ آیا اس تصویر مصطفیٰ دا فرمایا فکرہ سمجھیا جے پڑے آتے خلیفہ سونے ہاتھ جوڑ کے اکبر نے کیا میں جو موجود ہاں کسے اور دا آسان کیوں نہیں حسین اٹھے نے ماں دا پٹکا بنے تیاری پڑھا دے وقت لنگ جائے گا زرہ پہنائی امیر حمزہ دی سید الشہداء دی تلوار دیتی ہے ذوالفقار بابے دی رومال بنے ماں زہرا دا سر تے رسول دی پگ لگا حسین بن قسم رب دی یہ بڑے آجے 3 واری میرا مولا بیٹھا ہے نواری اٹھیا ہے جہاں پاک دا آخری پیچ ملیا گیا ہے میرے مولا نے عربی ایک فکرہ کیا رب والمو کر کے اللہم اشہد لا ہاؤلاء القوم
فقط برز علیہم غلام اشبہ الناس خلقا و خلقا و منطقا برسولک کننا اذا اشتقنا الى نبیک نظرنا الى وجہی ربا میں انہوں بھیج رہا جڑا بولن وچ ٹرن وچ گلاں کرن وچ محمد ورگے بس نعرہ نہیں لانا، ٹائم نہیں ہے گا، نعرہ نہیں لانا۔ گھوڑا آیا جہاں میں شجرہ پچھلے جمعے پڑھیا سی، عقاب پیرا گل غور نال سنی، عقاب تے اکبر چڑھے ہے جدوں گھوڑے تے بھائیے نا ایک پاسے رکاب وچ پیر رکھی دا تے دوجے پاسے سوار نو کہیدا ہن چڑھ، حسین نے پیر نہیں رکھیا، ہاتھ رکھے۔ بسم اللہ میرے نانے دی تصویر بہت پچائی ہوئے، علی اکبر سوار ہویا ہے، ایک پیر رکاب وچ دوجا حسین دے ہاتھ اتے، میرا مولا نال نال ٹرے۔ اکبر نے سوچیا ہے ایک پیر سخت ہے ایک پیر نرم ہے، چکیا سیدزادہ بابے دا ہاتھ ویکھ کے پیر چکیا، میں پڑھن لگا ہوں سمجھی ہوئے چکیا ہے، فرمایا اکبر نہ چک، اور 5 سال میں محمد تے چڑھیا آج تو چڑھ۔ عقاب ٹریا، لوگو دعا کرو کڑیاں رک جان، اے ٹریا نہیں تے لاہور چلی میرے نال میں 2.5 گھنٹے پڑھنا ہی ہے شرالا۔ ٹریا عقاب، ایک 4 سال دی تھی ہے، سکینہ تینو مولوی نہیں دسیا، سکینہ ایدہ نہ ہے، قسم رب دی پوری زندگی جا شائے منجی تے ستی نہیں حسین دے سینے تے۔ اے اگے آئیے پیڑا نو کوڑی چڑھن لگے پرا بڑے پیارے لگ دے، اے اگے آئیے نے ایک فکرہ بولیا وہ پاڑ گیا جگر میرا نظر فرید، اگے آکے نے کہ اکبر نہ میرا قد اچھا نہ میں تیرے بازو چم سکدیا نہ میں تیرا منہ چم سکدیا، تو چلیا سنی پیر رکاب وچوں کڈ، میں 2 واری چما، ایک واری اپنے واللہ ایک واری سگران۔ نہیں پڑھی جانی، ٹائم ہو گیا، صرف 2 جملے اور سن لو، باقی اگلے جمعے آیا جو ہے۔ شہادت پڑھا گا رسول دیس نواسے دے بیٹے دی، کربلا دے میدان چایا سید 18 پردے نے منہ تے، 18 پردے نے پھپھی نے پائے منہ تے نقاب تے، تھلیو تاتل ہنک ولایا ہے تھلیو دی، اے بنی آماد دا لباس پاک سید 1,40,000 نہیں اگے دریا نہیں، علی دا پوتر ہے نا، کوڑیاں دے نال کوڑا جوڑے ہے۔ ان ایک فکرہ سن لو، باقی پھر اگلے جمعے۔ فرمایا یا احابیش الشام والکوفہ، آخری فکرہ، وخفافیش الظلمت وآریا بالملامت واشبہ شین بالمیتت فمحمد جائزکم وعلی یخیفکم بل فطرن اللہ شبیہن بے نبی نال رہی ہوئے ومسمیین بے ولی ہی قریب آکے انج کیا او کوفے دیو بدماشو، جویں کوئی بات جبروت شہنشاہ نمک آرام نوکر تے وسدا ہے، او کوفے دیو بدماشو، اوے شام دیو باشو، اوے کردار دیو کلاشو، او ٹردی پھردی لاشو، تسی مردار دی شبیہو، او مینو ویکھو کونڈ چکیا، مینو ویکھو ہم شکلہ مصطفیٰ دا، ہم ناوا مرتضیٰ دا۔ یہ کون کھلوتا ہے مقابلے سے؟ یہ فکرہ کر لے کے جائیں، کون کھلوتا ہے؟ غلط کہہ رہے ہیں، وہ یہ کون کھلوتا ہے؟ اونا بغیر تیا نے ویکھیا ایک بندہ جدا نا ہے عسکر بن سعد، جائنے کونڈ چکیا نا، اینے تیر تے کمان سٹی تے کوڑا موڑ کے پجیا، کہہ لگا بغیر تیا محمد نال کون لڑے آئے؟
سنانا جی آپ مارکیٹ کے لوگ نہیں بیان کرتے 52 بچے سن کربلا والوں کے نال جڑے پیاسے یعنی 52 بچے میرا دھیان کرو امام علی مقام کی ایک بچی ہے جس کا نام سکین ہے یہ 4 سال کی انہوں بچیاں نے اپنے سکے پیالے چکے ہر بچہ بیوی کو آتا ہے کہ اپنے ابو نو کو یا اپنے چاچو نو کو پانی میرے دوستوں میں چھوٹی سی چیز دسو میں بالکل ایس محلے میرے پتا نہیں اے مکان کی ہے اجنبی بندہ لیکن اگر مینو پانی چاہیے ہوگی تو کوئی بوا میں کھڑکاوا کوئی دھی بہن باہر آؤ تو ان کو بچے پانی چاہیے تو میرا گھر پانی کیسے مسلمان سن یار غور کیا کبھی اس نہر تو پیلے پانی پیندے نے لیکن کوثر دے جڑے مالک نے انہاں دا پانی بند کرتا یہ بچے سارے اکٹھے ہو گئے انہوں نے آگے پیو یہ بی بی سکینہ دے ہاتھ ہی سکا ہوا پیالہ سن میرے دوست شہادت لگا پیا پیالہ لے کے آئی حضرت عباس کو کہنے لگی چاچو اے 52 میرے نال نکے نکے بچے نے میں پیالہ لے کے آئی ہوں اے پیالہ میرا خوش گئے اے چاچا جی اے پیالہ لے لو جا کے کوثر جاوا کے ایک پانی دا پیالہ فرات کی نہر تو بھر کے لو اے بچے آتے نے جا تیرا چاچو بڑا دلیر تے بہادر ہے سرکار نے پیالہ پکڑے انہیں سکا پیالہ لے کے امام علی مقام ہو رہا ہے ہاتھ جوڑ کے کھڑے ہو گئے پوری زندگی کبھی آپ نے پائی نہیں کیا لوگوں پوری زندگی کہتے رہے یا سیدی یا مولائی اے میرے سردار اے میرے آقا اے میرے مولا اے میں ہاتھ جوڑ کے کھڑے ہو گئے آپ نے کیا ہے مولا اگر اجازت دو جنگ کی اجازت نہیں دیتے کہ کم از کم نہیں دو کہ میں جا کے ایک پانی دا پیالہ پر لیا ہوا فرات تو میں امام علی مقام نے دیکھا اکھاں وچ آنسو شروع ہو گئے سرکار نے فرمایا میرے ویر عباس تو میرا بازو ہے تو میرے لشکر دا سردار ہے تو میرے لشکر دا علمبردار ہے اگر میں تینوں جنگ تے بھیج دیتا اے میرا ویر مگر کون رہ جائے گا آپ نے فرمایا جو اے آقا لشکر ہی کتنے جاتا میں سردار جو کہ سارے میں سردار وہ سنیا جی میرے دوستو امام علی مقام نے روندے ہویا اجازت دیتی علی مرتضی ماما پہنایا فاطمہ گزارا دا پٹکا بنیا ہاتھ وچ حیدری گرفتار دیتی لیدا پکڑیا اور علی دا جرنیل پتر کھبے موٹے تے چھوٹی ہوئی مشک مالک کونین ہے وہ پاس کچھ رکھتے نہیں تو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ کھڑا کر دو بچہ اپنا لائن اشارے پڑھ دے اس طرح ہم بچہ کھڑا کر دے بچے اپنا لائن کے اسے ڈسٹرب ہو گیا ایک بار ضرور کرو سرکار جاتے ضرور کرو پھر ضرور کرو سرکار جاتے بچہ کھڑا ہو جائے بچے چھوٹے ہاتھ لا دے سنو غور دے نال کوئی کھبے موڑے تے علی دلال نے سوکھی ہوئی مشک رکھی ہے سجے ہاتھ جلم پکڑے گلے دے تلوار تے نیزہ یہ علی دلال چلیا کربلا دی جنگ دا ہیرو جہاں آپ چلے ایک پرانے جدا نام مارو بن صدائف مارو بن صدائف کی نام دا مشکل نہیں ہے گا صدائف کا مصدر مارو یہ مارو بن صدائف ایک آدھار بندے نال کلا کرنے والا جہاں انہیں ویکھیا پاس پہ آؤں گئے حضور شہادت ہو جائے جب انہیں ویکھیا پاس پہ آؤں گئے ایک کہنے لگو او جنیدی لشکریاں مجھے بہت ایک اللہ سن لو فوج کی نہیں سی بات 72 ادھر نے 72 ادھر نے 1,40,457 مقابلے سے جوڑا ہے یعنی 1.5 لاکھ ایک پاسے 72 روپیہ سے ایک پاسے مارو بن صدائف نے ایک ویکھیا جدوں ابن اسحاق دے لشکر نے ویکھیا باہر سارے نہیں وہ سارے دوڑ پے بزری دی وجہ تو عباس کا مقابلہ کون کرے مارو بن صدائف کہنے لگا وہ ابن اسحاق ایک بزری میں اکٹھے کیتے نہیں اگر ایک ایک مٹی دی مٹھ عباس سے چھٹن کوئی مٹی دفن کر دے یہ سارے بزری نال دوڑ گئے انہیں کیا لے دوڑ گئے تو وہ کیا ہو جائے
ابھی تو لال نال مقابلہ کرنا ہے. کون مقابلہ کرے اس خاندان کا؟ اللہ کے بدلو پاوے کنی مدت پیاسے ہون پھر بھی یہ شیر نے بولو پھر بھی کی نے پھر بھی یہ شیر نے معروف سلیب نے میرا پکڑو آیا سیدھا میدان آگے کہنے لگا اپنی جوانی کے طرف کر تو سونا پڑے تو میں کہنا میرے ہاتھوں ماریا نہ جا اجے بھی حسین کا دامن چھڈ لے اجے بھی یہ طرح آ جا. حضرت عباس مسکرا کے کہنے لگے کوئی مانا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. اللہ فرماتا ہے سچا دے نال لو اوتر جنت ادھر دوزخ ہے اوتر جنت ادھر دوزخ ہے اوتر رسول دا خون ہے ادھر یزیدی نے او ظالما ادھر ظالم نے اوتر مظلوم نے میں انہاں دا دامن چھڈ کے تراواں کہ تو بھی ہوتی ہے یہ تلوار پہ دی جلال کے اندر مارو گئی معروف سلیب نے تلوار کری چاہے لگا وار کرن عزیز اللہ عباس آپ نے تلوار دی تلوار نال کار کیتی ہے ماریا میرا ایک زمین تے ڈگیا ہے کہ گھوڑے دیاں لتاں کٹیاں گئیاں اے طرف کر پیو اے نیدے نوئی بنے ابا ابن ساتھ نے دوجا گھوڑا جہاں نام ہے تابیہ. شہادت سن لو کہ نام کی گھوڑے دا تابیہ اور انہوں لے کے اور آنا سال کا غلام ہے ان کے اندر جلدی کر تیرے سردار دا گھوڑا ڈگ پے کہ انہوں نواں گھوڑا دیا. اللہ کی قسم سمجھ نہیں ہوتی میرے دوستو ایک جملہ لگا بولن کہ ایک خاندان ایسا ہے کہ انہوں جانور بھی پہچان دیں. میں فکرہ بولنا اور تسی سارے ابھی نکے بچے بھی تیری کرو گے. نبی پاک نے فرمایا نہیں سی میری اونٹ بھی نہیں وہ ہاتھ چھاڑ دے انہوں پتا بھی ساری دا بوا انہیں سمجھ آ گئی کہ میری اونٹ بھی نہیں ہاتھ چھاڑ دے انہوں پتا ہے ابو جوبر ساری دا بوا لیکن جانور بھی انہوں پہچان دے بولے جانور بھی جانتا بھی آنو قریب گھوڑے کا نام دیے تابیہ انہوں لے کے قریب آیا گھوڑے بھی نظر پڑیا پاس سے کہ لگ پیا ہنہنان دور کیا کہ انہیں رکاب نو بھوسا بھی تے دوریا حضرت عباس تابیہ دے سوار ہو گئے انہیں چکر لا کیا ہے واپس امام علی مقام نے جدو دیکھیا گھوڑے نے حضرت امام علی مقام سے ہاتھ ہاتھوں بھوسا دینا شروع کر شمر بول کے کہنے لگا ایک گھوڑا مدین کی جنگ تھے امام حسن راسی جیسی چوری کر لیا تھی آج مالکہ بھی چیز مالکہ کون کی بولا رہی یعنی جانور بھی پہچان دے رہے نا. حضرت عباس والا میرا میں جنگے جائے آن تو بعد آپ نے معروف سلیب کو قتل کیتا انہوں فنار کرن تو بعد حضرت عباس سکی ہوئی مشک لے کے سنی ذرا ہاتھے چلم لے کے دریائے فرات سے آئے نیتا تھا ہاتھ بندیاں دا پہلے ایک بندہ پانی لینا حضرت پہلا کنیا سن دے گا کنیا لگا بندہ جنا پہلا تیرے ہے اس بندے کا نام ہے عمر بن حجاج یہ سکی ماسی کا پتر پر آتی حضرت عباس کا کیا بات ہے کہ دی ماں کا نام سی ام عاصم کلابیہ حضرت عباس کی ماں کا نام سی ام البنین کلابیہ. جدو آئے نا سامنے آپ نے کیا ہے تو میری ماسی کا پتر ہے شرم نہیں ہوتی ایک پانی تو کتے دے خنزیر پانی پین لیکن رسول دی اولاد پانی نہ پیے ہزار کر پانی پین لے انہیں کیا میں دل اجازت چاہ دیکھ سکیے انہیں کیا میں اجازت دینا ایک پانی پی لے تو جو کہ میری خالہ کا بیٹا ہے تینوں اجازت ہے پانی لے کے نہیں جانا پین دی اجازت ہے قربان جانا 3 دن دا پلس ہے جاتا کھلوے دریائے انہیں چلو پانی دا بھریا کہ منہ دے قریب کر کے سوچیا عباس حسین دی بیٹی پیاسی ہے تو پانی پیے گا کیسا معاملہ عباس حسین دی بیٹی پیاسی ہے تو پانی پیے گا ایک قیامت والے دن جواب کی دے گا کہ پانی دا چلو بھریا زمین دے چھٹیا ایک دو مشک سکی ہوئی اتار کے آپ نے مشیرہ پانی دا پھر کے منہ بنے ایک گلے سے پالے یہ جو ایک بندہ کیا انہیں اتنے ساتھ اٹھت سے انہیں جا کے دسیا کہ جنہوں کو سردار بنایا تھی جیڑا بندہ پانی دی ڈیوٹی دے سرداری دے رہا تھی انہیں ام عاصم کلابیہ دا بیٹا انہیں عباس واجہ حضرت دی تھی انہیں مشک پانی دی پال رہی
ابن سعد کہنے لگا فوری طور پہ وہ قتل کر کے سر میرے کر لیا جب سپاہی گئے انہیں کہا میری تو جنگی گال ہے عباس کلا دریا جسی کا سرار پا رہے تیرا نہ چھلی کر دو نہ نکل جو گا میرے دوستو سیدھا اندازہ کر حضرت عباس نے مجھ پانی دی بھری انہوں نے تلوار سے وہ تیرا دی بارش کر دی تھی علی دلال جسم انج پرویا کہ آج میں آسمان دے تارے پروئے نے نکلے بار دریا دے کنارے تے علی دلال نے ذوالفقار کر دی ایک تلوار کے کون ٹھہرے جا سجے کھبے دوڑتے نے جنہیں بکریاں دوڑ رہی نے علی دلال کلا کھڑا میدان جنگے کوئی قریب نہیں آؤگا میرا جگہ دینا یہ مشک پانی بھی لے کے جنہیں شیر کچھاری جو نکل رہے علی مرتضی نال واپس اور اندھیرے جسم انج پرویا گیا تیرا لال جیوے آسمان سے تارے سجے ہوئے رادے دو بندے ایک دانا زید بن ورقہ ایک دانا محکم بن حکیم بن طفیل زید بن ورقہ یہ حکیم بن طفیل ایک طبہ اور لے لوگ کے کھڑے ہو گئے کہ علی دلال پانی لے کے آ رہے وہ 52 بچے مسلمانوں 52 پیالے لے کے خیمیاں کو کھڑے نے اور بی بی سکینہ فرماتی ہے خوش ہو جو میرا چاچو پانی لے کے آ رہے بچے بڑے خوش رہے تھوڑی دیر تو بعد مشکلہ پانی لے کے پہنچ جائے گا آج دا دن ایک ہوئی ٹائم ذرا گورنر جو سنیا دے جانی دلال اس ٹیپے کو گزرے آئے کہ سارے دو پہلے زید بن ورقہ نے تلوار ماری سجا بازو قلم ہویا لیکن جھنڈا بھی نکل دیتا حسین کا فوری طور سے جھنڈا کھپے دیکھو آج سب جھنڈا بھی ہاتھے تھے تلوار بھی ہاتھے تھے مشک بھی موڑے تھے علی دلال لڑتا بھی ہے پیا وہ پانی بھی حفاظت بھی کر رہے پیا چاچا لمبے کے گئے دوجا بندہ حکیم بن طفیل انہیں ماری تلوار دوجا موٹا بھی خود سوچو جنہیں دونے بازو قلم ہوئے ہون وہ بندہ جنگ کر سکتا دونے بازو قلم نے آپ نے جا بلا کے وہ مشک کے لیے اپنے گالے پاری اپنے سینے کو ڈال کر آئے علی دلال بازو تو میرا نہیں دندارے قلم اے حسین دالمدار جنہی دندارے جگہ گالے جو مشکید ہے سجا بازو بھی قلم ہے کھپا بھی قلم ہے دوستا اگر انگلی کٹی جائے تو بندے کو نیندر نہیں ہوگی کہ جنہیں دوویں بازو کٹے جائیں قسم ذاتی کربلا والیاں کا ایک بندہ سمجھ دو بار ایک منٹ سے روک میں شہادت لگے مزید مکمل کرنا آج صاحب ایک سوال ہے انہیں بندے بیٹھے ہیں ان آگے کہ جس بندے کا ایک بندہ فوت ہو جائے کہ وہ بازوان کو پھڑ کے سنبھالیا جاتا ہے میں نے قربان جاواں حسین کتنا عظمت کا پہاڑ تھی کہ 72 لاشاں تو کے بھی ڈولیا نہیں پھر 9 بجے جنگ شروع ہوئی ہے کہ 4 بجے ختم ہو گئی 9 سے 3 12 سے 4 7 گھنٹے میری سمجھ نہیں آیا میں بڑی تحقیق کی کہ ممکن کیویں آ کہ ایک بندہ پہلا اجازت لے پھر وہ جنگ تے جائے پھر وہ لڑے پھر وہ جان نکلے شہید ہو گئے پھر حسین انہوں چک کے لیا کے رکھن پھر اگلا اجازت لے کہ 72 شہید 70 گھنٹے ہیں نہیں اخیر تاریخی جو لبیا کہ کربلا والا دن ایک کار ہو رہی گل کربلا والا دن یہ 14-15 گھنٹے کا نہیں سی 72 گھنٹے کا اللہ نے حسین دی کسی پوچھو کہ دجال جب دنیا چاہتے ہیں 40 دن حکومت کرنی آ رہی حکیم صاحب پہلا دن ہوگا 1 سال دے برابر دوجا دن 1 مہینے دے برابر تیجا دن 1 ہفتے دے برابر ہوئے گا تو باقی دن عام دنوں دے برابر اگر اللہ دجال والا دن عام بندیاں دی ازمائش واسطے لمبا کر سکتے کہ حسین دی ازمائش دی کربلا والا دن لمبا نہیں ہو سکتا یہ 72 گھنٹے دا اور پچھلے جمعے میں اپنی مسجد کی گل کر رہا تھا کہ پیاس اپنی جگہ ہے لیکن سب تو پیاسا حسین چھوڑ دے ہوتے سمجھ جاؤں گا کی شخصیت ہی ہتی گئی سب تو کم پیاس وہ چھوڑ دیئے کہ جو پانی پی کے آیا تو شہید ہو گیا اور سب تو زیادہ پیاسا حسین کا بیٹا اصغر منہ نیلا ہو گیا جسم کا رنگ پیلا ہو گیا
پیار کی وجہ تو میرے دوست کیا بات ہے، حسین نے غیر پہلے بھیجے کہ میرے نانے کو جا کے کوثر میں جاؤ پہلے پیو، اور اپنے زیادہ پیاسے کر کے بعد میں بیان کیا کرتا کہ سیف بن ورقہ نے ماری تلوار سے سجا موٹا، حکیم بن طفیل نے ماری تے کھپا موٹا، علی دے لال نے مشکیزہ غالب پایا ایک بات، اور جسم سینے میں ڈھال بنایا کہ ایک مشکلہ پانی نہیں ادھر پڑے۔ میں بیان کرنا علی اللہ حضرت عباس علمدار غازی عباس جی کو کہنے گی آپ کا جس وقت سجا موٹا بھی قدم ہو گئے، کوئی کھپا موٹا بھی قدم ہو گئے، علی دا لال تریا ہوتا ہے کہ دو بچے کر کے دینے پانی آیا اینی دیر ایک بندہ جدانا نوفل بن ارزق شامی ہے ایک بھائی مان نے ماری گرد پیچھو حضرت عباس مگر آپ سے تیرے دیا گیا علی دا لال دیجیے آپ نے فرمایا لیکن اپنا رسول اللہ او امام جیڑا نالا تھا تو کے تھکیا نہیں، جہاں باس آواز سنی حضرت اٹھے، امام علی مقام نے فرمایا باس میری کمر ٹوٹ گئی۔ تو میرے دوستوں میرے عزیزاں حضرت لقمان باہروں آئے، حکیم آپ کو کسی نے پوچھا میرا باپ فوت ہو گیا، فرمایا انا للہ و انا الیہ راجعون، تیرا بیٹا فوت ہو گیا، فرمایا انا للہ و انا الیہ راجعون، فرمایا تیرا بھائی مر گیا، فرمایا کہ ان کا سارا ظاہری میری کمر ٹوٹ گئی۔ یہ مطلب جو بھرا مر جاتے لاکھ ٹوٹ جاتے ہیں۔ امام علی مقام نے فرمایا عباس میرا بیٹا گیا میں ڈولے آ گئی، میرے بچے گئے میں ڈولے آ گئی، میرے عزیز گئے پانچے گئے میں ڈولے آ گئی، عباس تیری موت کے بعد میری قبر تھوڑی ہوگی۔ منظر سنی امام علی مقام اپنی جگہ پہ چلے، جو میرا دھیان کری انہیں سید دو قدم چل رہے تو روک کے فرماتے نے یار بول تو کیری جگہ ہے میری آنکھاں کم نہیں کر دیا قسم ذات دی حمید بن مسلم جڑا تاریخ دان نے کہا کربلا جی نے تاریخ لکھی حمید بن مسلم نے وہ کہنا میں دیکھا کہ حسین ترے ہوندے ایک جگہ پہ بیٹھ گئے کوئی چیز چکی نے چک کے چمی ہے تے چم کے سینے میں لائی ہے پھر ٹر پے میں حمید بن مسلم کہنا توڑیا میں پتا کیتا بھی ہے کہ جب میں دیکھا تے عباس کا قلم کیتا عباس حسین دے ہاتھ کس قدر پہاڑ میں عظمت ہے، کس قدر پہاڑ میں ہمت ہے، کس قدر پہاڑ میں حوصلے اور صبر ہے۔ پھر اگے گیا حسین پھر رکے پھر دوسرا بازو چکیا جہاں تو میرے جہاں حضرت عباس کو گئے اجے سا باقی ہے میرا بیان کرے امام علی مقام نے عباس کو چکیا چک کے اپنے رکھے ہے پھٹا دے رکھ کے ذرا سونے آخری منظر ہے ہی دے سننا رہا پھر اس کو بات ختم پڑی گی اے جب رکھیا نا کہ حضرت عباس کہنے رہے میں پوری زندگی تیرے کو کچھ منگیا نہیں اور میرے دوست نے سنیا جی پوری زندگی کچھ نہیں منگیا آج آخری وقت ایک چیز لگا منگن امام علی مقام نے فرمایا عباس تو میرا بھی ہے علی کا بیٹا میں ہوں علی کا بیٹا تو ہے سن بادشاہ کا منگ آپ نے کیا میں ساری زندگی کچھ نہیں منگیا منگنا ہے بازو میرے نال نہیں بازو میرے نال نہیں پکڑیا بازو نہ چاہیے ایک آنکھ ریت دوسرے تیر مسلمانوں تسی سمجھے نہیں میں پہاڑ بیان کر رہا دونوں بازو قلم نے ریت میں ڈگیا ایک آنکھ ریت دوسری تیر کم از کم تیر والی آنکھ بھی صحیح نہیں جنہیں ریت اپنی مزمر والی کملی نانے والی نال میری آنکھ صاف کرنے جاندیا جاندہ ایمان دا منہ دیکھا میرے دوستو میں جڑا جملہ بولیا تیری سمجھ نہیں آیا پھر سمجھ حضرت عباس کا سیر حسین دے پتا دے اور کہہ رہے ہیں مولا میں زندگی دے کبھی کو جو منگیا بولو نہیں آج جان لگیا ہے منگنا ایک کام کرو آپ نے فرمایا کہ عباس مانگ فرمایا میرے دونوں بازو کلمن ایک آنکھ ریت ایک آنکھ تیر ریت صاف کی جاتی ہے ہاتھ نال نہیں اور آخری وقت ملکر موت ہونا ہے کہ میں چاہنا اپنی کمال دامن نال میری آنکھ صاف کرو ریت کٹو ایک
دفعہ میں جانا جانا امام کا چہرہ سے نکلانا ایسا امام علی مقام نے عباس نے اکھائی جو ریت صاحب کی آنکھ کھولی فرمایا کہ عباس میں بھی زندگی سے تیرے کو کبھی کچھ نہیں منگیا اور میرے دوستوں میرے عزیزہ میں بھی زندگی سے کبھی کچھ نہیں منگیا آج یہ منگنا کہے گا مولا جانتے ہیں اگر کروڑ جان ہوگی تیرے نام سے نچھاور کرا منگو فرمایا اس کو باپ سے دو میں خونا میں بھی علی کا پتر تو بھی علی کا پتر ایک باری مینو پاہی کہو میرے دوستہ تو اگر سمجھدار ہے بچیاں نے کی سمجھا میری گالوں ایک باری مینو پڑھا کہو لوگ کے کہنے لگائے کیویں ہو سکتا ہے تو بطول دا بیٹا میں کنیز دا بیٹا میرے دوستوں میرے دیدہ جنہ کی سمجھ گالا ہونے دی تو فاطمہ دا جنتیاں سردار دا بیٹا میں کنیز سے بولی دا بیٹا پر حق نہیں ہو سکتا تو سردار ہے میں نوکر تو مالک ہے میں غلام یہ نہیں ہو سکتا آپ نے فرمایا اچھا یار پھر کوئی اور وصیت اگر نہیں کہا میری وصیت یہ کہ میری لاش ہر بندے کی چک کے خیمیاں لگائے ہو میں جانا جانا میرے ملک الموت بالکل قریب ہے میری روح پرواز کرنے والی ہے میری خاص یہ کہ میری میت خیمیاں نہیں جانے امام علی مقام نے فرمایا باس یار میں غیرہ دیا میتات کو داریا تو تے میرے باپ کا خون ہے کہنے لگا دو وجہ پہلی وجہ یہ میرے سکینہ کو شرم ہو رہی ہے میں پانی لین گیا تھا پانی نہیں لگا سکیا دوسری وجہ یہ کہ سارے دن دا لاشاں ٹو کے تھکے ہیں میں نہیں چاہتا کہ میری لاش بھی چکو تے مزید تھکاوٹ اضافہ ہوئے میرے دوستا خالی مشق علم کے پردے سیدنے نے گڑی بنائی ہے لے کے واپس آیا بیبیوں کو کہیں ابو پانی آ گیا میرے دوستا میرے عزیزہ ایک خاندان سمجھ میں جاؤں والا نہیں کسر ذات دی آج تک انہاں بھی سمجھ سکیا کوئی نہیں اور ایو جنت جنہیں واسطے خدا دی قسمیں ایک اور گل سن میں ایک سال کتاباں پڑھتا رہا کہ بندے لڑتے سن مولا مینو پہلے اجازت دیو مولا مینو پہلے اجازت دیو ایک بندہ جو دیکھنا کہ سامنے ایک مردا کر تو دوسرا پھر اونجی مار جاتا ہے ایک بندہ طرف پہ آئے تو دوسرا اونجی موتے جاتا ہے لیکن وہ دوڑ کے جاتے ہیں کہ حضور مینو اجازت میری وجہ کی سی سمجھ ہوتا ہے سننا یہ وجہ کی تھی یہ وجہ میرے سمجھ ادو آئی جب ہور شہید ہوا بھی کیوں دوڑ کے مینو پہ دے دو یعنی 80 سال کا حبیب بن مدار 90 سال کا مسلم بن آسا یہ حسین کے ساتھی نے دوڑ کے آتے ہیں مولا مینو جان دو یہ وجہ کی ہے جب ہور اپنے گھوڑے پہ بیٹھا اور گھوڑے پہ بیٹھا ہے جدید لشکر کھڑا ہے کہ جب تک زین چڑھتا ہے ایک پاسے 68 سچے 68 پتہ نہیں لگا ہے دوسرے پاسے 1.5 لاکھ پورا ہے کہ مینو کدھر شامل ہونا چاہیے غلطی تے میری ہے غلطی میری ہے کہ اج زہرا بازار جو ہے کہ کربلا دے میدان سے گھیر کے لیاؤں والا میں یہ سوچ کے بہت تھوڑا جا گھبرایا گھبرا کے دیکھا میں اندر گیا اندر 3 بندے بیٹھے ہیں وہ سوال کا جواب سمجھ گیا ہر کوئی اجازت کیوں مانگ رہا ہے سمجھ آ رہی گل اندر گیا اندر 3 بندے بیٹھے ایک مصعب بن یزید کہ ہوتا چھوٹا بھرا سی نمبر 2 علی بن ہور کہ ہوتا کلا پتر سی کہ نمبر 3 خرہ بن قبوش یہ نوکر دے غلام سی جا کے جو گیا نا سیدھے کھڑے ہو گئے سردار کیویں آئے ہو ابا جی کیویں آئے ہو بھائی جان کیویں آئے ہو کہنے لگا یار ایک پاسے جنت ہے ایک پاسے دوزخ ہے میں فیصلہ کیتا ہے کہ جنت جانا چاہیے تہاڈی کی مرضی ہے انہاں تیناں نے کہا اگر تو جانا ہے تے اسی جنات اسے عباس نو حسین دے نام لے شہیداں دے جدوں 68 ہو گئے نا 68 کہ آپ نے لسٹ بند کر دیتی کہ حضرت عباس کہنے کہ مولا تسی تے فرماندے تو اسی بدتر تسی فرماندے تو اسی بدتر دے تے کھاد نے امام علی مقام نے فرمایا تھوڑی جی رک جا 4 پرانے آنے والے اتنا علم امام علی مقام کو یہ کھاد لکھ سنوا جی 4 آنے والے نے اور ابن جدید آئی ہے کہ سن لگو فکری آتا ہے میرے مشہور
جی سی اجے پڑھنا یہ اگے لگا مگر تین نے اگے رستے ماجر میں اس ملے ہم نے کیا ہو کدھر چلے مسکرا کے کہنے لگا جنت چلے کدھر چلے جب کوئی گروپ پڑ گیا مگر مسلم نے مصعب بن یزید ریائی چھوٹا پرائے اوتو مگر علی بن حریرہ پتر ہے اوتو مگر غرہ بن کبوش ہے غلام چارے سلوارہ نبیہ نے ذرا منظر دیکھی میرے اللہ کوڑیاں دے سوار نے جزیدیاں سمجھ آتی دلیر بڑا ہے کلہ ہی لگا حملہ کرنا ہوتے کیا اکھا جگر پانی نہ آئے تو سمجھیے پتھر نے اے حسین دیکھیں میں اے جدید کا لشکر ہے جب این درمیان سے آگیا نا ایک وہ اہل بیت گنجی بھی چار بندے لنگیاں تلوارہ لے کے ٹر پہ جب وہ درمیان سے پہنچیا کہ یکدم کوڑا روک کے ہر کہنے لگا اپنی تلوارہ نیامت کر لو اپنی سرہ لا کے گھوڑے تے رکھ لو تے ہاتھ انج بند لو جی میں بنے انہاں کیا اور ایک ہی کہنے لگا انج چلو جی میں ایک مجرم کسے بات روز بادشاہ دی مار گیا جا میرے دوستہ میری سمجھ گیا نہیں اور انج ہاتھ پر لینے اگی اگے ہو رہے مگر تینے امام علی مقام اپنے خیمے دے بار کھڑے نے جایا قریب آ کے کہنا سلام علیکہ یا ابن رسول اللہ اے رسول دے بیٹے سلام ہوئے امام علی مقام نے سلام کا جواب دیتا فرمان لگے خود کی میں آئے ہاتھ بننے کہنا میری کوئی معافی کا ذریعہ ہو سکتا ہے آیا ہے کوئی میری معافی کا ذریعہ ہو سکتا ہے مسکرا کے زہرہ سے لال نے کیا سن گلا کے یہاں کے کدی نہیں سنیا آپ نے فرمایا ہو رہے جب تو راضا کر کے ٹر پہ ہیں میں راضی میرا نانا راضی میرا خدا راضی پتر ایک کہنے کا سونیا کوڑے دے چلے ارادہ کر کے تھی جڑا کا آپ اتارن گے لوگ آئے جڑا کا آپ اتارن گے کہ جنتے لشکر اپنے سامنے کھڑے نے لیتیوں والا میں کہ جرم کروانا میں مجرم میں سرپنچ کرنا سوارا کہ صرف اجازت ہے ہم مکمل کرنا صرف 5 منٹ پہلے ضرور پہلے صرف 2 منٹ آپ کو پتا مکمل ہو گیا صرف 2 منٹ 5 منٹ سنو باؤ دینا چاہے ہونے کیا مجھے اجازت دیو میں جاؤں ان شہادت پر رکنا کر کے انتہا لگ جائے لیکن ان کال کرنا چاہتا ہوں کہ میدان جنگی آیا میرا دھیان کر لڑائی ہوئی ایک اور شہادت بجیا نے کوڑے تو سین تو تھلے میں شہادت نہیں پڑھنی لیکن میری گل نے مطلب لگا تو پھر آئی سب ایک سنیا دی امام علی مقام چلے میں آواز ماری آپ نے خورمو چکیا کہنے لگا سونیا میری جان نہیں کبھی ملکم موت دیکھ کے مسکران ہے میرا نانا تیرا پاپا یہ دونوں کوثر دے جام لے کے کھڑے نے پورا اشارے کر رہی نے کہ یہ جام نہیں غلط کرتا بس ایک منٹ نہ روک جو نہ فکر آخری سن امام علی مقام نے این انگلی کی تھی اور میں جاؤ نے دیکھیا دے جنت کا دروازہ اسے لکھیا کرتے ہو اور قرآن جاؤ امام علی مقام تو اپنے ہر غلام نو جنت پہلا وکھائی اب بولا تو جنت پہلے وکھائیے اے او تیرا کوٹھ کہ جنگے جو پھر سے دیا جنگے جو لیکن فکر ہے سن لے اگر میں نہ بیان کیتا تو شاید میرے ساری عمر کرے کرے یہ دیکھی ہے یہ متھے تے لگیا تیر امام نے تیر کرے سن لے تو فکر ہے دور تجھے پریشان کر رہے کہ میں روک دو وہ خون رکنا نہیں امام علی مقام ہاتھ رکھ رہے نے آدھی آخرا چمکی اے اینج خون بند ہو جاتا ہے حسین ہاتھ سکھ دینے بولتے متھے تو خون کا پارا شروع ہو جاتا ہے اے پیٹ کے حسین دیا اکھائی جو تھرو آئے جے بیٹا تمہارے دھیان رکھی میرا پوری تقریر میری ایک بات ہے اے فکرہ ایک بات ہے جے بھی تو ایک رومال کٹے پہلا چوم کے کھاتے لایا حسین نے پھر فرمایا ہو تیرے مقدر تو قربان حسین مولا کیوں فرمایا میری ماں بطول دے ہتھا دا رومال اے میری امی فاطمہ دے ہتھا دا رومال اے میں توفے جو تیرے متھے دے لگا من تاکہ اگے جا کے کوئی شرمندہ نہ ہوئے جان رومال بنیا توجہ میرا میں تیرا حضور سی جو ایک فکر بول کے خطا لگا کر خون بند ہو گیا وقت ختم ہو گیا کربلا دی جنگ مک گئی 2 صدیاں بعد ایک بادشاہ جی کا نام
اسماعیل صاحبی ایک کربلا کا آیا انہیں کیا سنے کہ ہو جڑا ہو متھے دے حسین دی ماں دا رومال قبر پٹو میرے کول کتاب موجود ریاض القدس لیکن جملہ سن چودھری سن جب قبر پٹی گئی تو ہو متھے دے رومال موجود اوہی بجائے شاہ اسماعیل صفی کھلوتا اسے انہیں کا رومال کھولو جہاں رومال کھول لیا تو خون جاری خون قبر پر دی جاری رومال بن دے تو خون بند ہو جاتا ہے رومال کھول دے تو خون جاری ہو جاتا ہے اخیر آواز آئی ہوگی زبان کو صفی میرے جسم کے ٹکڑے ٹکڑے کر کے لے جا لیکن حسین کا تحفہ نہیں لے جا میرے دوستا یہ دین ہی اس لجپال خاندان دی اگلے بوئے سے توڑ کے آیا تھی کہ پھر اوہ رومال بنیا ہوا توفے جی دیتا جا مال کری سورج نہیں دیکھیا اینا نال پیار کرو اس خاندان نال محبت کرو قسم ذاتی میرے دوستوں کی بات سن لو دین جو حسین کا پیار نہیں یقین جانو زندگی دی ہر نماز بیکار زندگی دی ہر عبادت بیکار چھوٹی سی بات ہے اللہم صلی اللہ محمد کما صلی اللہ ابراہیم میں بھی چوکی چھڑے ہیں بولو دے قالا آل محمد اگر ایڈی آل کا نام لئیے تو نماز نہیں ہوتی اتنی آل کے نام تو بغیر نماز نہیں ہوتی کملیا اوڑے تو بغیر تیری نجات قادی ہوئے گی اور اپنی جنت ہوئے فکرہ سن میری مرد تو بعد ملے گی قربان میرے پاک رسول کے دوسرے تو جنہ کیا جنت پہلے آؤ جنت ویسے پہلے آؤ قربان جاوا حضرت ابو بکر صدیق اور فاروق اعظم کرو جنہیں پہلے جنت جو ہوئے ہیں میرے نبی نے کیا جنت سے پہلے آؤ سے بخشش بعد ہوئے گی اسی طرح کربلا والی جنت ہے انہاں نال پیار کرو خوش نصیب نے حاجی صاحب قبلہ جڑے رسول دے دوسرے دی یاد سال تو بعد مناتے ہیں اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے اور تانوں بھی اس پاک موقع کہ میں اپنے چاہوں دی توفیق دی اللہ تعالی حاضری قبول فرمائے